السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ الحمد للہ الحمد للہ وکفی والصلاة والسلام على عباده الذين اصطفى اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم أولئك الذين امتحن الله قلوبهم للتقوى لهم مغفرة وأجر عظيم اے او لوگ نے اللہ نے انہاں دے دلاں دا امتحان لیا اور انہاں دے دلاں دے اندر تقوی ہی پایا
ان واسطے مغفرت بھی ہے اور عظیم اجر بھی ہے۔ سامعین محترم، اللہ ذوالجلال والاکرام دی حمد و ثنا تو بعد لا تعداد بے شمار درود و سلام امام الانبیاء حبیب کبریاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے آج دے عظیم الشان پروگرام عظمت صحابہ و اہل بیت دے عنوان دے نال منعقد کیتا گیا ہے۔ حضرات، اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے جتنے بھی صحابہ نے، کم و بیش 1.5 لاکھ صحابہ میرے پاک پیغمبر علیہ السلام دے، جنہ ایمان دی حالت دے اندر میرے اور تواڈے پیغمبر علیہ السلام دا دیدار کیتا، آپ دی زیارت کیتی، آپ نال ملاقات کیتی، اور ایمان دی حالت دے اندر ہی انہاں نے دنیا تو رخصت ہوئے۔ انہاں نو صحابہ کہا جاندا ہے، اور صحابہ دے متعلق اللہ وحدہ لا شریک نے واضح لفظاں دے اندر 2 ٹوک انداز وچ اے بات بیان فرما دیتی ہے، رضی اللہ عنہم و رضوا عنہ۔ میرے پیغمبر علیہ السلام دے تمام صحابہ دے متعلق کوئی 2 رائے نہیں، ایک ہی بات ہے، ڈنکے دی چوٹ ہے، اور 2 ٹوک بات ہے۔ وہ سارے اللہ تے راضی نے، اللہ انہاں تے راضی ہے، وہ سارے رب دیاں جنتاں دے اندر آرام کر رہے ہیں۔ دنیا پیٹ کے مر جائے، خنجر مار مار کے، چھریاں مار مار کے، چاقو مار مار کے، لو لوہان اپنے آپ نو کر لے، بچے ذبح کر دیں، عورتاں دے گلیاں تے چھریاں چلا دیں، اگ دے کوئلیاں دے اوپروں گزر جان، مر جان، مار دیں، اے انہاں دی سزا ہے، انہاں مرنا ہی مرنا ہے، کیونکہ جدے سینے دے اندر صحابہ دا بغض ہے، انہاں دنیا دے چین لے سکتا ہے، نہ کل قیامت نو چین لے سکے گا انشاءاللہ۔ ساری دنیا پیٹ کے مر جائے، میرے نبی دے صحابہ نو رب دی جنت وچوں کڈ سکدی نہیں، وہ سارے جنت وچ نے تے اللہ دی رحمت دے نال سارے میرے پیغمبر دے یار رب دے اتے راضی نے، اور اللہ انہاں تے راضی ہو چکے ہیں۔ نبی پاک علیہ السلام دے صحابہ دی عظمت اتنی کو عظمت ہے، اتنا کو شان اور اتنا کو مقام میرے پیغمبر دے صحابہ دا، کہ اللہ نے قرآن دے اندر ایک نہیں، 20 نہیں، سینکڑوں آیات اپنے پیغمبر دے صحابہ دی عظمت واسطے اتار دیتی ہیں۔ ادھر ریپیٹ سا کٹاؤ، ہاں انہیں بات تھوڑی جی کھولو تو ریپیٹ ادھر کٹاؤ۔ سینکڑوں آیات میرے رب نے اپنے پیغمبر علیہ السلام دیا، آپ دے صحابہ دی عظمت، شان اور مقام دے اندر میرے رب نے نازل فرما دیتی نے، قرآن پڑھیا پہ ہے۔ نبی پاک علیہ السلام دے صحابہ دی عظمت نل ہن ایتھے 2 باتاں نے جیڑیاں اشتہار تو آڈے تے لکھیاں نے، ایک عظمت صحابہ و اہل بیت،
یعنی صحابہ دی عظمت بھی بیان ہوئے گی تے نبی پاک دے اہل بیت دی عظمت بھی بیان ہوئے گی انشاءاللہ کیوں جی تسی سنو گے نا انشاءاللہ انشاءاللہ محترم جناب قاری محمد حنیف ربانی صاحب حافظہ اللہ اور مولانا یوسف پسروری صاحب حافظہ اللہ وہ انشاءاللہ اپنے اپنے وقت تے تشریف لے ہوں گے مفصل خطاب فرمان گے مدلل بیان ہوں گے میں ایک طالب علم ہون دی حیثیت نل تواڈے سامنے چند باتاں عظمت صحابہ و اہل بیت دے حوالے نال بیان کرنا چاہنا دعا کرو اللہ سانو ساریانو صحابہ کرام دے نقش قدم دے چلن دی توفیق عطا فرما دے پہلی گل تے سمجھو کہ صحابہ دی عظمت اور شان تے مقام دا اسی جیڑا ہر طرف چرچا کر رہے ہیں اعلان کر رہے ہیں ہر طرف بیان کر رہے ہیں اور وہ لوگ جڑے میرے پیغمبر دے صحابہ نو مندہ بول دینے گالیاں کر دینے غلیظ زبان استعمال کر دینے میرے پیغمبر دے صحابہ دے اوپر کیچڑ اچھال دینے انہاں نو برا بھلا کہیں دینے انہاں تے تبرلے تول دینے میرے پیغمبر دے صحابہ دیاں العیاذ باللہ معاذ اللہ تصویرہ بنا کے انٹرنیٹ تے چڑھام دینے او خبیث قسم دے لوگ انشاءاللہ جب تک اہل حدیث زندہ نے اسی اینا خبیث لوگاں دا ناطقہ بند کرتے رہاں گے صحابہ دا دفاع کرتے رہاں گے عظمت صحابہ دے جھنڈے بلند کرتے رہاں گے انشاءاللہ تسی بھی کرو گے انشاءاللہ تو آجی انشاءاللہ مٹھیے تسا کرنا کی ہے گاج کے کہو انشاءاللہ انشاءاللہ اس دیکھو حالے سردی آئی نہیں تسی پہلے جام ہو گئے ہو ذرا کو تھوڑا جا ایمان دی تازگی داتے جاگن دا ثبوت دیو اس واسطے کہ عظمت صحابہ دا مسئلہ بڑا ہی اہم مسئلہ ہے آنکھو گے کتنا کو اہم مسئلہ ہے اور جدا دفاع عرش والا رب کرے ایمان نہ دسو او دا مقام کوئی تھوڑا دن ہے جدا دفاع اللہ وحدہ لا شریک کرے او دی عظمت کوئی تھوڑی دن نہیں ہے اور جدا دفاع عرش والا رب کرے او دو بعد او دے ورگا نہ کسے ماں نے جمعہ نہ قیامت تک کوئی جم سکتی ہے گل تو انہوں سمجھ آ رہی ہے کہ نہیں آ رہی پر تسی بول دے کوئی نہیں پتہ نہیں تو انہوں کو سب سوں گے ہے آؤ سنو اللہ تو انہوں ایمان دی حرارت نصیب فرما دے ایمان دی غیرت نصیب فرما دے ایمان دی تو انہوں اللہ جذبہ ایمان دا نصیب فرما دے میرے رب نے اپنے پیغمبر دے صحابہ دا دفاع کیتا ہے آنکھوں کے دلیل پیش کر میں پہلے پارے دیئے قائد تو انہوں سنان لگا ویکھو میرے دے توڑے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جدو مدینے دے اندر گئے کہ آپ علیہ السلام دا جیڑا واقعہ او یہودیاں دے نال منافقان دے نال بھی پیا تے جدو منافقانوں اے بات آکھی گئی نا عبداللہ بن عبی اور او دے یارانوں اے بات آکھی گئی کہ تسی اونج ایمان لے آؤ جی میں میرے پیغمبر دے صحابہ ایمان لے آئے نے ابو بکر ایمان لے آئے نے عمر فاروق ایمان لے آئے نے عثمان غنی ایمان لے آئے نے علی المرتضی ایمان لے آئے نے سعد و سعید ایمان لے آئے نے طلحہ و زبیر ایمان لے آئے نے جی میں میرے پیغمبر دے صحابہ ایمان لے آئے نے تسی اس طرح ایمان لے آؤ تاں تو اٹھا ایمان قابل قبول ہوئے گا تے اینا ظالمہ نے اکوں میرے نبی دے صحابہ نو مندہ بولے یا میرے پیغمبر دے صحابہ نو غلط آکھے یا جدو اینا نبی دے صحابہ نو مندہ بولے یا عرش والے رب نے آسمانہ تو قرآن اپنے نبی دے صحابہ دے دفاع دے اندر نازل فرما دیتا اینا نے کیا جدو اینا نو آکھیا گیا نا ایمان لے آؤ اینا کو جواب کی دیتا قرآن سماعت فرما لو اللہ فرمان دینے وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسِ قَالُوا أَنُؤْمِنُ كَمَا آمَنَ السُّفَهَاءُ أَلَا إِنَّهُمْ هُمُ السُّفَهَاءُ وَلَكِنْ لَا يَعْلَمُونَ
منافقو آمنو کما آمن الناس انج ایمان لے آؤ جی میں میرے پیغمبر دے یاراں نے ایمان لے آمدے انج ایمان لے آؤ جی میں نبی دے صحابہ نے ایمان لے آمدے جی میں نبی دے مکی تے مدنی یاراں نے ایمان لے آمدے تسی بھی اس طرح ایمان لے آؤ ہن اینا کو ظالمہ جواب کی دیتا پتہ لگا نبی دے صحابہ دے دشمن آج ہی نہیں جمے پہلے دن تو اینا دے دشمن جمے آ رہے نے اور اے دشمنی کرتے آ رہے نے میرا رب اینا دے منہ توڑ دا چلا آ رہے ہیں رب نے کی جواب دیتا اینا کی آکھیا آکھن لگے کالو انؤمنو کما آمن السفہاء اے تے بے وقوف نے معاذ اللہ اے تے ایک نبی دے پیچھے لگ کے بیوی بچے چھڑ کے آ گئے نے اینا تے بستیاں علاقے اپنے چھڑ دیتے نے اینا تے اپنے کاروبار چھڑ دیتے نے اینا اپنی دنیا دی ہر شے چھڑ دیتی ہے اے تے معاذ اللہ بے وقوف نے اینا محمد دے پیچھے سارا جہان چھڑ دیتا ہے اینا نے میرے پیغمبر دے صحابہ نو بے وقوف آکھیا میرے رب نے فوراً جواب دیتا بالکل میرے رب نے انتظار نہیں کیتا رب نے کیا کیا فرمایا الا انہم ہم السفہاء الا انہم ہم السفہاء الا انہم ہم السفہاء ولکن لا یعلمون میرا رب فرماندہ خبردار اللہ خبردار اور چاہاں والے پاکستان دے باسیوں دے پوری دنیا دے مسلمانوں دے منافقوں دے کافروں رب دے قرآن دا اعلان سن لو الا انہم ہم السفہاء خبردار جیڑے میرے نبی دے صحابہ نو بے وقوف آندے نے حقیقت دے اندر او آپ ہی بے وقوف نے جیڑے میرے نبی دے صحابہ نو بے عقل آندے نے حقیقت دے اندر او آپ ہی بے عقل نے جیڑے میرے نبی دے صحابہ نو پاگل کہندے نے حقیقت دے اندر او آپ ہی پاگل نے ولیکن واکثرهم لا یعلمون لیکن انہاں اکثر نو اس بات دا علم نہیں اے خود پاگل نے خود بے وقوف نے خود احمق نے خود بے وقوف نے میرے رب نے کوئی انتظار نہیں کیتا انہاں میرے نبی دے صحابہ نو مندا بولیا رب نے آسمانہ تو نبی دے صحابہ دے دفاع وچ اپنا قرآن نازل فرما دیتا سبحان اللہ اور جویں انہوں نے اپنی زبان استعمال کی تھی ہے میرے رب نے اسی انداز دے اندر جواب دیتا ہے پتہ لگا کہ نبی دے صحابہ دے دشمنوں انجی جواب دینا چاہیے جویں او نبی دے صحابہ دے کیچڑ اچھال دینے اے رب نے قرآن دے اندر بیان کر کے دس دیتا ہے نا اور جتھوں تک گالے ہونا دے ایمان دی نبی دے صحابہ دے ایمان دی بات سناوا نبی دے صحابہ دے اسلام دی بات سناوا اور مینوں تے حیرانگی ہوندی ہے اج دا چوڑا اج دا کمینہ اج دا بنڈ اج دا لچا اج دا لفنگا بے ایمان بے نماز کافر مشرک دیوس جدی گھر دے اندر نہیں سنی جاندی جدے کہنے دے اندر او دے دو بال نہیں ہوندے جدے کہنے دے اندر او دی بیوی نہیں ہوندی جنوں ہر پاسوں لتر پیندے نے لوکاں کولوں منگ کے کھاندا ہے ایہو جے لوگ بھی اج اٹھ کے تنقید کردے نے ابو بکر اتے تے عمر اندازہ کرو دیکھو آمو تے مسور کی دال وہ جیڑا جانور تھوک دے او دا اپنا ہی منہ کالا ہوندا ہے انجی گل ہے نا تے تہاڈا خیال کوئی ہو رہے یار تسی بول دے مینوں لگدا ہے ہو رہے تسی بھی کوئی بڑا بڑا کام ہے جی بولو حوالہ اور جیڑا جانور منہ کر کے تھوکے او دا منہ اپنا ہی کالا ہوندا ہے تے کالا ہو رہا ہے کہ نہیں ہو رہا انشاءاللہ کالا ہوندا رہے گا اور دیکھو جنہ دے ایمان دے آج دے اے لچے لفنگے تے بے ایمان تے بالکل بے نماز تے مشرک تے کافر جنہ دا اسلام نال کوئی تعلق نہیں اے میرے نبی دے صحابہ دے تنقیداں کردے نے اور کیڑے صحابہ دے تنقید کردے نے کہ جنہ دے ایمان نو میرا رب
معیاری ایمان قرار دیندہ ہے. رب نے کیا کہ ہے آوازم دیئے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ. اللہ فرماتے ہیں کائنات ہو لوگو، مشرق والے ہو، مغرب والے ہو، شمال والے ہو، جنوب والے ہو، اللہ کی آڈر ہے. فرمایا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ. اے میرے نبی دے صحابہ جب تک کہ دنیا والے انج ایمان نہ لے ہون جی میں تسی ایمان لے آئے ہو، جب تک کہ تواڈے ایمان ورگا ایمان نہ لے کے ہون، جب تک تواڈے یقین ورگا یقین نہ بنا کے لے ہون، جب تک تواڈے ایمان ورگا ایمان نہ لے کے ہون، اے ہدایت نہیں دے پا سکدے. انہاں نو ہدایت اودوں ہی ملنی ہے جدوں انہاں دا ایمان صحابہ دے ایمان ورگا ہوئے گا، جدوں انہاں دا ایمان میرے نبی دے یاراں دے ایمان ورگا ہوئے گا، جدوں انہاں دا ایمان میرے پیغمبر دے صحابہ دے ایمان ورگا ہوئے گا. اور اگر میرے نبی دے صحابہ دے ایمان ورگا ایمان نہیں لے ہوں گے، اے ظالم دے ہوں گے، فاسق دے ہوں گے، فاجر دے ہوں گے، بے ایمان دے ہوں گے، پر ایماندار بولو ہو سکتے، ہدایت تے نہیں ہو سکتے. ہدایت تے ہوتا ہی ہو گے جدو صحابہ دے ایمان ورگا ایمان لے آؤ گے. اور جنہ دے ایمان دیاں رب گواہیاں دے وے، انہ دے ایمان دے آج کوئی کالے منہ والا کی جڑو چھالے، انہ دے ایمان دے تنقید کرے، کوئی آکے معاویہ انج دے، کوئی آکے علی انج دے، کوئی آکے عائشہ انج دیئے، کوئی آکے ابو بکر انج دے، کوئی آکے عمر انج دے. وہ ہو جے ظالمانو انہاں نو کنے اجازت دیتی ہے انہاں عظیم ہستیاں دوتے کی جڑو چھالے. اور جنہ دے ایمان دیاں گواہیاں رب دے اندے جیڑا انہاں دے ایمان دے شک کر دے او دا اپنا ایمان رہندا بولو نا دا اپنا ایمان رہندا نہیں دے رہندا. اور انہاں دے ایمان دیاں گواہیاں عرش والا رب دے. اللہ نے قرآن دیتی نہیں گواہی جیڑی میں شروع دے اندر آیت پڑھی ہے. اللہ نے کی فرمایا ہے سورہ الحجرات 12-26 اللہ فرماتے ہیں وَعْلَمُوا أَنَّ فِيكُمْ رَسُولَ اللَّهِ لَوْ يُطِيعُكُمْ فِي كَثِيرٍ مِّنَ الْأَمْرِ لَعَنِتُّمْ وَلَٰكِنَّ اللَّهَ حَبَّبَ إِلَيْكُمُ الْإِيمَانَ وَزَيَّنَهُ فِي قُلُوبِكُمْ وَكَرَّهَ إِلَيْكُمُ الْكُفْرَ وَالْفُسُوقَ وَالْعِصْيَانَ اولئک هم الراشدون. ایتا ترجمہ کیا ترجمہ سماعت فرما لو. اللہ فرماندے نے وَعْلَمُوا أَنَّ فِيكُمْ رَسُولَ اللَّهِ لَوْ يُطِيعُكُمْ فِي كَثِيرٍ مِّنَ الْأَمْرِ لَعَنِتُّمْ. اے میرے نبی دے صحابہ میرے پیغمبر نو منن والے ہو جان لو اللہ کی جان لئیے. فرمایا تواڈے اندر اللہ دے رسول علیہ السلام موجود نے. اگر تسی رسول نو اپنے پیچھے لگام دی کوشش کرو گے، اگر تو آڈا مطلب ہوئے کہ نبی ساڑیاں گلہ مننے تے اگر تو آڈے پیچھے تسی اپنے پیچھے نبی نو لگام دی کوشش کرو گے کی ہوئے گا؟ تسی مشکل دے اندر پہ جاؤ گے، تسی مشکل دے اندر پہ جاؤ گے، تسی مصیبت دے اندر گرفتار ہو جاؤ گے. اللہ تے پھر تو اپنے نبی دے صحابہ دی کیڑی گلے تے سنانا چاہنے. فرمایا وَلَٰكِنَّ اللَّهَ حَبَّبَ إِلَيْكُمُ الْإِيمَانَ. اے میرے نبی دے صحابہ اور رب نے ضمیر جمع دی استعمال کی تھی ہے. آپ کئی ظالم آندے نے اے دو تین جڑے نے او صرف مومن نے باقی سارے بے ایمان نے. اے دو تین صحابی صرف مسلمان نے باقی سارے مرتد ہو گئے سن. دعا کرو اللہ انہاں ظالماں دیاں زباناں بند کر دے. آمین. اور جڑے میرے نبی دے صحابہ نو مرتد کہندے نے، میرے پیغمبر دے صحابہ نو کافر کہندے نے، بے ایمان کہندے نے، رب کعبہ
دی قسم اور زمانے دے سب تو بڑے مرتد نے کافر تے بے ایمان دے جڑے میرے نبی دے صحابہ نو مرتد تے بے ایمان کہندے نے نعوذ باللہ استغفر اللہ نقل کفر نہ باشد اور رب نے تے انہاں دے ایمان دیاں گواہیاں دتیاں نے اللہ فرماندے نے ولکن اللہ حبب الیکم الایمان اے میرے نبی دے صحابہ اللہ نے تواڈے ول ایمان نو پسند فرما لیا ہے حبب الیکم الایمان اللہ نے تواڈے لئی ایمان نو پسند فرما لیا ہے وزینہ فی قلوبکم اللہ نے ایمان نو تواڈے دلاں دی زینت بنا دیتا ہے رب نے ایمان نو تواڈے دلاں دی خوبصورتی بنا دیتا ہے اللہ نے ایمان نو تواڈے لئی پسند فرمایا ہے اور تواڈے دلاں دی ایمان نو زینت بنا دیتا ہے وکرہ الیکم الکفر والفسوق والعصیان اے میرے نبی دے صحابہ اللہ نے تواڈے واسطے کفر نو نا پسند کیتا ہے رب نے تواڈے واسطے فسق نو نا پسند فرمایا ہے اللہ نے نافرمانی نو تواڈے واسطے نا پسند فرمایا ہے رب نے تواڈے نیڑے کفر نہیں لگن دیتا رب نے تواڈے نزدیک فسق نہیں لگن دیتا اللہ نے تواڈے نزدیک نافرمانی نہیں لگن دیتی بلکہ رب نے تواڈے دلاں دے اندر ایمان پیدا فرما دیتا ہے ایمان دے نال تواڈے دل رب نے مزین فرما دیتے نے عرشاں والیا جدو ایمنا دے دل ایمان نال مزین ہو گئے نے اللہ جدو ایمنا دے دلاں دے اندر تو ایمان نو پسند فرما لیا ایمان پر دیتا ہی اللہ پھر ایمنا نو تمغہ کی عطا فرمایا ہی اللہ رزلٹ کی نکلے ہے اللہ نتیجہ کی نکلے ہے فرمایا اولئک هم الراشدون اے میرے نبی دے جننے بھی صحابہ نے اے سارے راشدون نے ہدایت یافتہ نے رب انہاں دے ہدایت یافتہ ہون دیاں گواہیاں دیندا ہے اللہ کہندا میں انہاں دے دلاں دی ایمان نو میں جناب پسند فرما لیا انہاں واسطے میں انہاں دے دلاں دی زینت ایمان نو بنا دیتا ہے اور جنہاں دے دلاں دی زینت رب ایمان نو بنائے کوئی انہاں نو بے ایمان آکھے ایمان نہ دسو دا اپنا ایمان رہ جائے گا پکا بے ایمان ہو جائے گا جیڑا انہاں نو بے ایمان کہے انہاں نو میرے رب نے ایماندار رکھے ہے حالے بھی تسی نہیں سمجھے آؤ میں قرآن دا ایک اور مقام تانوں سناواں میرے رب نے میرے تے تواڈے پیغمبر جناب محمد کج کے کہو صلی اللہ علیہ وسلم جنہوں پیارے نبی پاک نال اچھی بولو حمدہ محمد صلی اللہ علیہ وسلم اور نبی پاک دا نام سن کے تسی درود نہیں پڑھ دے تو آڈے ایمان انہیں ٹھنڈے کیا انہیں محمد صلی اللہ علیہ وسلم بابا جی شمسام نے بڑا کمال نقشہ کیجئے فرماند نے نام نبی دا سن کر مومن اللہ کو دعا کرو اللہ سانو سارے نو مومن بنا چھڑے نام نبی دا سن کر مومن جو درود پہنچاون سن درود ملک نورانی بہت خوشی وچ آون تے خوشی وچ آ کے اے فرشتے کی آندے نے درود پڑھن والے دے حق میں دعا کرتے نے آندے نے اللہ بخش جنت تینو آمین چاہی دیجئے چاہی دیجئے کہ پھر اچھی آگو آمین اللہ بخش جنت تینو آمین نہیں بانا نے جی کردہ تو آٹا نہیں جی کردہ اور تسی بیگمہ کو ڈر دے ہو کدرے ہوئے نا آکھے تو جنت ال ٹوڑ پہ کار ہونا سی سیدھا اللہ بخش جنت تینو آمین اللہ بخش جنت تینو آمین اللہ انہا دا تے دل نہیں کردہ پر تو اپنی رحمت نہ نہیں بخش اللہ بخش جنت تینو نار رسول الہی اور درود پڑھن والے اللہ بخش جنت تینو نال رسول الہی دعا منظور ملک نورانی وچ دربار الہی اس واسطے میرے پیغمبر دا نام جدو بھی سننے تے گج بج کے درود پڑھنا محمد صلی اللہ علیہ وسلم
صحابہ دا نام سننا تے گج وج کے کہنا رضی اللہ عنہ، اچھی کہاں رضی اللہ تعالی عنہ، رضی اللہ تعالی عنہ. تے جدو کسی ولی دا نام آ جائے پھر کہنا رحمت اللہ علیہ. اللہ مینوں تو انو یہ دعاواں کرن دی توفیق عطا فرما دے. آؤ میں دساں میرے نبی دے صحابہ دا ایمان کتنا کو عظیم ہے. رب انہاں دے ایماناں دیاں گواہیاں دیندا ہے، انہاں دے تقوی دیاں گواہیاں دیندا ہے، انہاں دی پرہیزگاری دیاں گواہیاں دیندا ہے. آکھو کہ کتے لکھیا سنو آواز ہوندی ہے ان الذین یغضون اصواتهم عند رسول اللہ اولئک الذین امتحن اللہ قلوبهم للتقوی لهم مغفرۃ واجر عظیم. سبحان اللہ. اے چھبیاں 12 جے سورہ الحجرات جے ایدہ پس منظر سماعت فرما لو. میرے دے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم مسجد نبی دے اندر تشریف فرمانے. میرے پاک پیغمبر علیہ السلام دے کول آپ دے صحابہ بھی موجود نے. تے پتہ دے صحابہ کیڑے کیڑے نے؟ حضرت ابو بکر موجود نے، حضرت عمر فاروق موجود نے، حضرت عثمان، حضرت علی المرتضی موجود نے. میرے پاک پیغمبر علیہ السلام دے کول میرے نبی دے یار سارے موجود نے، گھیرا پا کے بیٹھے نے. تے ایک وفد باروں کسی جگہ تو آئے ہے. اس وفد دے متعلق بات چیت ہو رہی ہے. بات چیت اس موضوع تے ہو رہی ہے کہ اس وفد دا امیر کنوں بنانا ہے، ایدہ سربراہ کنوں بنانا ہے، اس قوم دا امام کنوں بنانا ہے. حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ نے اپنی رائے پیش کی تھی کہ سونیا فلانے نو انہاں دا امیر بنا دیو. حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ کہنے لگے نہیں نہیں اینو نہیں بنانا چاہیے دا، فلانا بندہ زیادہ اہل ہے انہوں دا امیر بنانا چاہیے دا. اختلاف صحابہ دے درمیان ہو جاندے، اختلاف اس نوعیت ہے کہ گل کر دیاں تھوڑیاں جیاں آوازاں بلند ہو جاندیاں نے. جدوں آوازاں بلند ہوئیاں میرے رب نے آسمان تو قرآن نازل فرما دیتا. آواز ہوندی ہے یا ایھا الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی ولا تجهروا له بالقول كجهر بعضکم لبعض ان تحبط اعمالکم وانتم لا تشعرون. اللہ فرماتے ہیں ایمان والے ہو نبی علیہ السلام دی موجودگی دے اندر اپنی آوازاں بلند نہ کرے آجے. نبی پاک علیہ السلام دی موجودگی دے اندر اپنی آوازاں اونچیاں نہ کرے آجے. نبی پاک علیہ السلام نو انج نہ بلایا جے جویں تسی ایک دوسرے نو بلاندے ہو. اگر تساں نبی پاک علیہ السلام دی موجودگی دے اندر اپنی آوازاں نو بلند کیتا یا نبی پاک نو انج سدیا جویں ایک دوجے نو آوازاں مار دے ہو تے کی ہوئے گا؟ انتحبط اعمالکم، تواڈے اعمال ضائع ہو جان گے، تواڈے اعمال برباد ہو جان گے. وانتم لا تشعرون، تانوں پتہ بھی نہیں لگنا تواڈے اعمال ضائع ہو جانے نے. میں پڑھیا تفسیر ابن کثیر دے اندر، احسن البیان دے اندر، جناب اور دیگر تفاسیر دے اندر، عربی اردو تفاسیر دے اندر کوئی بھی قرآن دی تفسیر تو اٹھا کے پڑھ، انہاں دے اندر روایات موجود نے. یہ تو میرے رب نے اے حکم نازل فرمایا. میں پڑھے حدیث وچ صحابہ بیان کرتے نے ان آیتاں تے اترن تو بعد میں ابو بکر تے عمر نو نبی پاک دی موجودگی چ اچھی گل کردے ویکھیا ہی نہیں. سبحان اللہ. اینی کو ہولی گل کرتے سن کہ بعض اوقات گل دہرانی پیندی، بعض اوقات بار بار پوچھنا پیندا کہ حضرت کو کی فرمائے، ذرا گل دوبارہ دہرا دیو. اینی آہستہ آواز نال یہ گل کر دے. پتہ لگا نبی دے موجودگی دے اندر ادب تے احترام دا تقاضا اے وے کہ نبی دی موجودگی چ آواز بھی اونچی کٹی جائے. بولو
نہ کٹی جائے، بولو نہ کٹی جائے۔ اور میں ایتھے ایک چھوٹا جا مسئلہ حل کر دیں یہ تسی ناراض نہ ہو تے ہن جے میں جو آکھاں ایتھے نبی پاک موجود نے کرسی ویلی کر دیو نبی پاک آ رہے نے ساڑی مجلس وچ موجود نے ساڑی محفل وچ موجود نے تے میں اچھی اچھی تقریر کراں ایمان نہ دسو نبی پاک دی موجودگی ابو بکر تے عمر تے اچھی بول نہیں سکدے اج دا مولوی اچھی بول سکدا ہے پتہ لگا یہاں تے نبی پاک ایتھے موجود نہیں جھوٹ بول دے نے تے جے نبی پاک موجود نے تے پھر مولوی گیا گل تے ایک ہی ہے نا یہاں تے نبی پاک مجلس وچ موجود نہیں تے جے موجود نے تے پھر مولوی صاحب کے اور جتھے ابو بکر تے عمر اچھی آواز نہ کر سکن اج تا مفتی تے مولوی اچھی اچھی کیویں تقریراں کر سکدا ہے اور صحیح بات ہے یہ جو اہل حدیث کہندے کیونکہ اہل حدیث وہ کہندے جو رب دا قرآن کہندے آمنہ دے لال دا فرمان کہندے سبحان اللہ بے شک اور قرآن کی آند ہے نبی پاک دا فرمان کی آند ہے کہ نبی پاک رب دیاں جنتاں جن بولو کتھے نے جنتاں اچھی بولو جنتاں نبی پاک رب دیاں جنتاں دنیا دے اوپر نہیں مجلساں چ محفلاں چ پروگراماں چ شرکت نہیں کرتے اور اگر کر دے نے تے پھر مولوی اگے لگ کے ٹر نہیں سکدا جے نبی پاک مجلس وچ موجود نے مولوی سٹیج تے چڑھ کے بیٹھ کے اچھی اچھی رولے پا نہیں سکدا جے نبی پاک موجود نے پھر سٹیجاں تے بھنگڑے پے نہیں سکدے جے نبی پاک موجود نے پھر دسنا نبی پاک نو سامنے بہا کے اور ظالمو بھنگڑے پاندے ہو ڈھول وجاندے ہو خدا دا خوف کرو کیوں لوکاں نو گمراہ پہ کردے ہو آؤ سنو رب دا قرآن اور نبی پاک دا فرمان سنو سمجھو قرآن دے حدیث نو رب کی آمد ہے فرمایا اب میں نبی دی موجودگی دے اندر میرے پیغمبر دی موجودگی دے اندر ایمان والے اپنی آواز اچھی نہیں دے کرنی ادھو اے رب نے آیتہ اتاریاں حضرت ابو بکر اپنی آوازاں نو پست کر لیا حضرت عمر نے بھی اپنی آواز نو پست کر لیا یہ ایک میرے نبی دا صحابی ہے او دی آواز قدرتی بڑی اچھی ہے جی میں کہ بعض لوگاں دی اچھی ہوندی ہے او ہوری جی بھی گل کرن تے چار بندیاں نو سمجھ ہوندی ہوندی ہے کہ بندہ کی پیا گل کردا ہے او کانے وچ بھی گل کرن تے اگلے گھر نو پتہ لگ جاندا کہ کانے وچ کی پیا گل کردا ہے اون دی کئیاں دی آواز اچھی ہوندی ہے اونے مسجد وچ ہی آنا چھڑ دیتا نبی پاک نے ایک نماز دو نمازاں تین نمازاں چ ویکھیا صحابی میرا نہیں آ رہا فرمایا کتھے وے پتہ کرو پتہ کیتا تے ویکھیا گھر بیٹھ کے زارو کتار رو رہے نے اے کی گل ہے کیوں رو رہے ہو آندے نے رب نے آکھیا نبی دی آواز نال تہاڈی آواز اچھی نہیں ہونی چاہیے اگر تہاڈی آواز اچھی ہوئی تہاڈے اعمال برباد ہو جان گے میں تے اس واسطے گھر بیٹھ گیا ہاں میری آواز اون جی بڑی اچھی ہے اگر میں نبی دی موجودگی دے اندر کوئی گل کر بیٹھا میرے اعمال برباد ہو جان گے میرے عمل ضائع ہو جان گے زارو کتار رو رہے نے کہ رب نے میں نے اچھی آواز دے چھڑی ہے جدی وجہ تو میں نبی پاک علیہ السلام دی موجودگی دے اندر گل بھی نہیں کر سکتا نبی پاک دی مجلس وچ بیٹھ بھی نہیں سکتا تے جدوں صحابی نے آ کے نبی پاک نو دسیا کہ او تے اس وجہ تو گھر بیٹھ رہے نے کہ میری آواز اچھی ہے تے میں نبی پاک نال اچھی آواز کر کے کدھر عمل اپنے برباد نہ کروا پواں اے میرے رب نے اس مقام تے پھر قرآن دیئے سائد میں نازل فرمایا کیا کیا رب نے اللہ فرماندے نے ان الذین یغضون اصواتهم عند رسول اللہ اولئک الذین امتحن اللہ قلوبهم للتقوی لهم مغفرۃ واجر عظیم اللہ فرماندے نے بے شک وہ لوگ جڑے اپنی آوازاں اپنے پیغمبر علیہ السلام
دے کول پست رکھ دینے جڑے اپنی آوازاں اللہ دے نبی دی موجودگی دے اندر نیویاں رکھ دینے جڑے اپنی آوازاں اللہ دے پیغمبر علیہ السلام دی موجودگی دے اندر ہولیاں رکھ دینے اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی اللہ نے انہاں دے دلاں دا امتحان لیا ہے اللہ جدوں تو انہاں دے دلاں دا امتحان لیا ہے تے پتہ لگا اے آوازاں پست کون کون رکھ دے سن میرے نبی دے سارے ہی صحابہ جڑے نبی پاک دے کول موجود نے جنہاں دے سامنے اے آیتاں نازل ہوئیاں نے اور سارے نبی پاک دی موجودگی دے اندر اپنی آوازاں نیویاں رکھ دے نے ابو بکر بھی اونچی آواز نیوی رکھ دے نے عمر فاروق بھی آواز نیوی رکھ دے نے عثمان غنی بھی آواز نیوی رکھ دے نے علی المرتضیٰ بھی آواز نیوی رکھ دے نے سارے صحابہ اپنی آوازاں نبی پاک دی موجودگی دے اندر پست رکھ دے نے میرے رب نے آکھیا اے جڑے میرے رسول دی موجودگی چ اپنی آوازاں پست رکھ دے نے نیویاں رکھ دے نے میں انہاں دے دلاں دے امتحان لیا ہے اللہ جدوں امتحان لیا ہے انہاں دے دلاں وچ پھر تو کی پایا ہے فرمایا لتقوا میں انہاں سارے دے دلاں دے اندر تقوی تے پرہیزگاری پائی ہے سبحان اللہ میں اپنے نبی دے انہاں سارے صحابہ دے دلاں دے اندر تقوی پایا ہے پرہیزگاری پائی ہے ایمان انہاں دے دلاں دے اندر پایا ہے میں امتحان لیا ہے مینوں انہاں دے دلاں دے اندر تقوی تو علاوہ اور کچھ لبھا ہی نہیں مینوں انہاں دے دلاں دے اندر ایمان تو علاوہ اور کچھ لبھا ہی نہیں مینوں انہاں دے دلاں دے اندر اسلام تو علاوہ اور کچھ لبھا ہی نہیں مینوں انہاں دے دلاں دے اندر پرہیزگاری تو علاوہ اور کچھ لبھا ہی نہیں عرشاں جدو تیریاں گواہیاں نے اے سارے متقی نے سارے پرہیزگار نے سارے مومن نے سارے مسلمان نے پھر انہاں نو انعام کی دے نہیں فرمایا لو انعام بھی سن لو لہم مغفرۃ کیوں جی امتحان ہوئے تے پھر بندہ کامیاب ہوئے تے تاں ہی انعام ملدا ہے نا دسو کہ تواڈے پنڈ جو فیل ہونے والے نو انعام ملدا ہے جی اور جیڑا کامیاب ہوگا انعام انہوں ہی ملتا ہے نا رب کی حمد ہے لہم مغفرۃ لہم مغفرۃ لہم مغفرۃ واجر عظیم اے سارے متقی نے پرہیزگار نے مومن نے مسلمان نے میں انعام انہاں نو اے دیتا ہے میں انہاں ساریاں دے ہر قسم دے گناہ بخش دیتے نے تے کل قیامت والے دن اجر عظیم جنتی صورت وچ انہاں نو عطا فرماواں گا سبحان اللہ اے جے میرے نبی دے صحابہ جنہاں دے ایمان دیاں گواہیاں عرش والا رب دے رہے ہیں ہن ایک اور میں تواڈے کول ایک اور دی گل دی بھی وضاحت کرن لگا اج ساڈے معاشرے دے اندر ایک بہت بڑی وبا پھیلی ہوئی ہے کی پنج تن پاک دا عقیدہ پنج تن پاک دا کچھ بولو میں گل سمجھانا چاہنا پنج تن پاک دا عقیدہ یہ پنج تن پاک دے عقیدے دا مطلب پتہ کی ہے والا کہ نبی پاک دے صرف پنج صحابہ پاک نے باقی سارے کہو استغفر اللہ نعوذ باللہ تے آج سانو بھی سمجھ نہیں ہوندی اسی بھی نا مکھی تے مکھی ماری ہوندے ہاں اسی بھی آکھے او جی پنج تن پاک اوے پنج تن پاک صرف نہیں میرے پیغمبر دے 1.5 لاکھ صحابہ سارے ہی تن پاک ہیں اور جنہ دیاں پاکیاں دیاں گواہیاں رب دے وے جنہ دیاں طہارتاں دیاں گواہیاں رب دے وے پتہ لگا پنج تن پاک صرف نہیں صرف پنج تن پاک نہیں بلکہ کتنے تن پاک نے 1.5 لاکھ تن پاک نے 1.5 لاکھ آج تو بعد جیڑا تانوں آ کے پنج تن پاک انہوں آخر نہیں پائی 1.5 لاکھ تن پاک سارے آکھو ہاں 1.5 لاکھ تن پاک اوچی آکھو 1.5 لاکھ تن پاک کہ تواڈے وچ بھی کوئی رولا پایا جاندا ہے آکھو 1.5 لاکھ تن پاک آکھو کہ دلیل پیش کر لو دلیل سن لو قرآن دے اندر لکھے ہے میرے پیغمبر علیہ السلام مدینے جو آئے
تے اوتھے اہل قبا، قبا والے، ایک قبا مسجد ہے نا مدینے دے اندر ہے وے، جڑے گئے ہو ویکھی جے، جڑے نہیں گئے اللہ انہاں نوں بھی لے جائے، آمین اللہ سانوں سارے نوں لے جائے، بار بار لے جائے، اللہ انج دا کوئی حساب لوا پرت پرتوں تھی لے جائے، آمین ہاں جی۔ مسجد قبا او دے جڑے لوگ نے نا اس علاقے دے اہل قبا، ایک دن میرے پیغمبر علیہ السلام تے آیتاں اتریاں، ان اللہ یحب التوابین، دوسرا پارہ سورۃ بقرہ، ان اللہ یحب التوابین، میری گلاں نوٹ کر کے لے جایا جے، میں طالب علم تواڈے واسطے کوئی چند موتی اکٹھے کر کے لے کے آیا، ان اللہ یحب التوابین ویحب المتطہرین، اللہ فرماندے نے بے شک اللہ تعالیٰ توبہ کرنے والے نال بھی محبت کر دے، اللہ تعالیٰ پاک رہنے والے نال بھی محبت کر دے۔ جدوں یہ آیتاں اتریاں تے میرے پیغمبر علیہ السلام قبا والیاں کول آئے، اے آپ آکے فرماندے نے اے قبا والیو جی اللہ دے رسول اے کی گل ہے، اللہ نے تواڈیاں بڑیاں صفتاں بیان کیتیاں نے، رب نے آکھیا بڑی توبہ کرنے والے نے، رب نے آکھیا بڑے پاک رہنے والے نے، رب نے تواڈیاں طہارتاں دے تذکرے قرآن وچ کیتے نے، اللہ نے تواڈیاں پاکیزگیاں دے تذکرے اپنے قرآن دے اندر کیتے نے، رب نے آکھیا وَيُحِبُّ الْمُتَطَہِّرِينَ، اللہ پاک رہن والے نال بڑی محبت کردا ہے۔ اور میرے پیغمبر علیہ السلام دس رہے نے کہ اے آیتاں اہل قبا واسطے نازل ہوئیاں نے، تے نبی پاک فرماندے نے کی کردے ہو او قبا والے ہو، تسی کیڑا کوئی ایسا کام کردے ہو کہ جیڑا رب نے تواڈیاں صفتاں بیان فرمائیاں نے، رب نے تواڈیاں طہارتاں دے تذکرے قرآن وچ کیتے نے، آندے نے سونیا اسی دسنے اسی کی کرنے ہاں، اے کی کردے ہو؟ اللہ دے نبی لوکی باہر جاندے نے پیشاب کرنے واسطے، پخانہ کرنے واسطے، قضائے حاجت واسطے جاندے نے، پانی ادو کوئی نہیں سی، لوکی قضائے حاجت واسطے باہر بہن جاندے سن پیریاں دے اندر، اج بھی کئی پنڈاں وچ حالے رواج موجود ہے، تے اوتھے مٹی دے ڈھیلیاں نال استنجا کردے سن، تے مٹی دے ڈھیلیاں نال استنجا کر کے تے او دے تے کفایت کر جاندے، پانی دوبارہ استعمال نہ کردے، کیونکہ پانی ہوندا ہی کوئی نہیں سی، پین نوں نہیں سی لبدا، استنجا کرن نوں کتھوں لبنا سی، پانی دی بڑی قلت ہے، تے اے اہل قبا کی کردے نے، آندے نے سونیا اسی جدوں باہر جانے ہاں پہلا اسی مٹی نال استنجا کرنے ہاں، پھر جدوں گھر آوندے ہاں تے پانی نال پھر دوبارہ استنجا کرنے ہاں۔ نبی پاک نے فرمایا تائیں اللہ نے تواڈیاں صفتاں بیان کیتیاں نے وَيُحِبُّ الْمُتَطَہِّرِينَ، اور تسی پاک رہن والے ہو، میرے رب نے تواڈے نال محبت کا اعلان فرمایا۔ اور میں تواڈے کول ایک سوال کرن لگا، جیڑی گل میں تانوں سنائی ہے کدے نہیں سنائی ہے، اے اہل قبا انہاں 5 تن وچ ہے نے جیڑے 5 تن دا اج رولا پایا جاندا ہے، کیا اہل قبا انہاں 5 تن وچ موجود نے؟ نہیں، پتہ لگا رب دسنا اے چاہندا ہے کہ انہاں 5 تو علاوہ بھی دوجے صحابہ بھی پاک نے۔ سبحان اللہ، مکی سارے صحابہ بولو، جدہ ایمان اچھی بولے، سارے مکی صحابہ، سارے مدنی صحابہ، پاک نے مہاجر سارے صحابہ، پاک نے انصار سارے صحابہ، پاک نے میرے نبی دے یار سارے پاک نے، میرے پیغمبر دے سارے اہل بیت پاک نے، میرے پیغمبر دے سارے دماد پاک نے، میرے نبی دے سارے سورے پاک نے، میرے پیغمبر دیاں ساریاں بیٹیاں پاک نے، میرے پیغمبر دے سارے نواسے نواسیاں پاک نے، میرے پیغمبر دا پورا خاندان پاک ہے، میرے پاک پیغمبر علیہ السلام نے سارے صحابہ پاک نے، جیڑا انہاں دی پاکیزگی تے شک کرے گا سب تو بڑا پلید ناپاک ہو جائے۔ بے شک یہ صرف 5 تن ہی پاک نہیں، سارے صحابہ پاک۔ جیڑے بھائی صرف 5 تن نو پاک آندے ہو نا، سن لو تسی اغیار دی چال وچ آ گئے ہو۔ وہ یہی چاہندے سن کہ 5 دا نام لے آ جائے، باقی سارے نو کر دیتا جائے، تساں کر دیتے۔
وگرنہ تسی آکھو صرف 5 پاک نہیں ابو بکر بھی پاک نے، کہو الحمدللہ۔ حضرت عمر بھی پاک نے، عثمان غنی بھی پاک نے، علی المرتضی بھی پاک نے، اور لوگوں طلحہ بھی پاک نے، زبیر بھی پاک نے، سعد بھی پاک نے، سعید بھی پاک نے، عبد الرحمن بن عوف بھی پاک نے، ابو عبیدہ بن جراح بھی پاک نے، حضرت امیر معاویہ بھی پاک نے، حضرت مغیرہ بن شعبہ بھی پاک نے، اور لوگوں حضرت ابو موسیٰ اشعری بھی پاک نے، حضرت جناب میرے پیغمبر علیہ السلام دی بیوی اماں عائشہ بھی پاک نے، حضرت حفصہ بھی پاک نے، حضرت جویریہ بھی پاک نے، حضرت ماریہ قبطیہ بھی پاک نے، حضرت صفیہ بھی پاک نے، حضرت خدیجہ بھی پاک نے، حضرت سودا بھی پاک نے، میرے پیغمبر دیاں ساریاں بیویاں پاک نے، میرے نبی دیاں ساریاں بیٹیاں بھی پاک نے، حضرت فاطمہ بھی پاک نے، حضرت زینب بھی پاک نے، حضرت رقیہ بھی پاک نے، حضرت ام کلثوم بھی پاک نے، میرے پیغمبر دے سارے نواسیاں پاک نے، حضرت حسن بھی پاک نے، حضرت حسین بھی پاک نے، اور لوگوں میرے علی دی بیٹی زینب بھی پاک نے، صرف ایک ہی بس نہیں، علی دا بیٹا ابو بکر بھی پاک ہے، علی دا بیٹا عمر بھی پاک ہے، علی دا بیٹا عثمان بھی پاک ہے، حسن دا بیٹا ابو بکر بھی پاک ہے، حسن دا بیٹا عمر بھی پاک ہے، حسن دا بیٹا عثمان بھی پاک ہے، حسین دا بیٹا ابو بکر بھی پاک ہے، حسین دا بیٹا عمر بھی پاک ہے، اور عمر تے ابو بکر نو گالاں کٹن والے اور ظالموں، اے علی دے پتر ابو بکر عمر نو گالاں کٹنا ہے، کہ حسین دے پتر ابو بکر عمر نو گالاں کٹنا ہے، کہ حسن دے پتر ابو بکر عمر نو گالاں کٹنا ہے، کہ میرے نبی دے یار ابو بکر دے عمر نو گالاں کٹنا ہے۔ اگر تینو ابو بکر دے عمر نال اینی دشمنی ہے تے تو حسن حسین دے شور مچانا ہے، علی دے شور مچانا ہے، اور سن لے تو علی دا بھی گستاخ ہے، تو حسین دا بھی گستاخ ہے۔ آکھو گے کیوں؟ علی نو تے ابو بکر نال پیار ہی بڑے ہے، اپنے پتر دا نام ابو بکر علی نے رکھے ہے، اپنے پتر دا نام حضرت علی نے عمر رکھے ہے، اپنے پتر دا نام حضرت علی نے عثمان رکھے ہے، حضرت حسین نے اپنے بیٹے دا نام ابو بکر رکھے ہے، عمر نام رکھے ہے، حضرت حسن نے اپنے بیٹے دا نام ابو بکر رکھے ہے، عمر رکھے ہے۔ اوے ابو بکر عمر نو مندہ بولن والیا ڈب کے مر جا، جدی محبت دے دعوے کرنے وہ دے نالی دشمنیاں بیٹھ کے بیٹھے۔ کیا حضرت علی دے صرف 2 ہی پتر سن؟ حسن تے حسین اور کوئی پتر نہیں سی؟ 17 بچے حضرت علی دے 17۔ باقیاں دا نام کیوں نہیں لیندے؟ ماں مر دیجے اس واسطے نہیں لیندے۔ علی دے گھر پتر پیدا ہویا، علی نے نام ابو بکر رکھیا، علی دے گھر پھر پتر پیدا ہویا، علی نے نام عمر رکھیا، علی دے گھر پھر پتر پیدا ہویا، علی نے نام عثمان رکھیا۔ اللہ اج ابو بکر و عمر تے کیچڑ اچھال دے ہو تے دعوے حسین دی محبت دے کر دے، اج ابو بکر و عمر تے کیچڑ اچھال دے ہو دعوے علی دی محبت دے کر دے ہو۔ سب فراڈ ہے، سب دھوکے، جیڑا علی نال محبت کر دے او ابو بکر و عمر نال پہلا محبت کرے گا، جیڑا حسین نال پیار کر دے او ابو بکر و عمر نال پہلا پیار کرے گا۔ کیونکہ حسین نے اپنے پتران دے نام ابو بکر عمر رکھے، اور صرف سنیہ دیاں کتاباں نہیں شیعہ دیاں کتاباں بھی لکھے ہے کہ حضرت علی نے اپنے بیٹیاں دے نام ابو بکر عمر عثمان رکھے، حضرت حسین نے اپنے بیٹیاں دے نام ابو بکر عمر عثمان رکھے، حضرت حسن نے اپنے بیٹیاں دے نام ابو بکر عمر رکھے۔ اور تسی ایڈے بھول گئے ہو، تمہیں پتہ ہی کوئی نہیں۔ اور جے اینا گلاں دا تمہیں پتہ ہوئے تے کوئی بے ایمان ابو بکر و عمر دا دشمن تواڈے سامنے کھلو سکدا ہے؟ جیڑا کہندا مینوں علی نال پیار ہے ابو بکر و عمر نال دشمنی کر سکدا؟
جیڑا ابو بکر و عمر نہ دشمنی کرے گا وہ علی دا دشمن ہے. بولو علی دا اچھی بولو. اور میرے نبی دے اہل بیت دا دشمن ہے. جیڑا ابو بکر و عمر نہ دشمنی کرتے ہیں میرے نبی دے اہل بیت دا دشمن ہے. انہوں اہل بیت دی محبت دا اعلان کرن دا کوئی حق نہیں، کیونکہ اہل بیت تے ابو بکر عمر نال اینا پیار کردے سن کہ اپنے بچیاں دے نام ابو بکر تے عمر تے عثمان رکھ دے سن. سبحان اللہ. آدھسا میرے رب نے ندیہ کنیاں کو عظمتہ بیان کی دیا اور ایک دو چون پنجا دیا نہیں، سارے صحابہ دیا عظمتہ بیان کی دیا. آپ ہوگے کو دلیل پیش کر، سارے دی کو دلیل پیش کر، کیونکہ جدو سیانے ہیں نا کہ جمع دے سیگے نے تے جمع دے سیگے تین یا تین تو زیادہ دے بولے جاندے نے. وہاں دے سی پانچ جانے ہیں تے پانچ بھی تے جمع ہی ہوندے نے. اس واسطے سارے سیگے نہ پنجا واسطے نے. لو ہن میں ذرا تانوں ایک گل سنان لگا تو ہاں دھیان کرنا ہے. اللہ تعالی نے قرآن میں نا ایک مقام تے اعلان فرمایا. اللہ فرماتے ہیں ان اللہ سبارہ 11واں سورہ یونس سے ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ یقاتلون فی سبیل اللہ فیقتلون ویقتلون وعدا علیہ حقا فی التوراة والانجیل والقرآن ومن اوفا بعہدہ من اللہ فاستبشروا ببیعکم الذی بایعتم بہ وذالک هو الفوز العظیم. سبحان اللہ. رب کی آندے قرآن دے اندر اللہ فرماندے نے ان اللہ اشترى من المؤمنین، اللہ نے سودا کیتا ہے ایمان والیاں دے نال. گل بڑی توجہ نہ سمجھ کے جایا جے، ایک اللہ پلے بن کے لے جاؤ کم ہون کی انشاءاللہ. اللہ نے سودا کیتا ہے ایمان والیاں نال. رب نے خرید لیا ایمان والیاں کولوں. اللہ کیڑی کیڑی شے خریدی آ؟ فرمایا انفسہم و اموالہم، میں انہاں کولوں انہاں دے مال بھی خرید لینے، انہاں کولوں انہاں دیاں جاناں بھی خرید لیاں نے. اللہ بدلے دے اندر انہاں نو کی دیتا ہی؟ فرمایا بِأَنَّ لَهُمُ الْجَنَّةِ، میں آکیا میرے سے نبی دے صحابہ مینوں اپنی جاناں بھی دے دیو، اے ایمان والے ہو مینوں اپنے مال بھی دے دیو، میں بدلے دے اندر تانوں اپنی جنت عطا فرما دینا وا. عرشاں والے انہاں نے کیویں سودا کیتا؟ رب نو جاناں کیویں دتیاں؟ رب نو مال کیویں دتے؟ میرا رب دی وضاحت کر دینے. فرمایا یقاتلون فی سبیل اللہ، او میرے نبی دے صحابہ جنہاں نے رب نال سودا کیتا ہے، جان دے دیاں گے، مال دے دیاں گے، بدلے وچ سانو جنت عطا فرما دے. انہاں پھر سودا نبھایا کیویں میں؟ یقاتلون فی سبیل اللہ، او اللہ دی راہ دے اندر قتال کردے رہے، رب دی راہ دے اندر جہاد کردے رہے، اللہ دی راہ دے اندر کافراں نال لڑدے رہے. فیقتلون ویقتلون، اور کافراں نو قتل کردے رہے، اللہ دی راہ دے اندر شہید ہوندے رہے، رب دی راہ دے اندر جام شہادت نوش کردے رہے، اللہ دی راہ وچ کافراں نو مار دے رہے. فرمایا وعدا علیہ حقا فی التوراۃ والانجیل والقرآن، اے اللہ نے سچا وعدہ انہاں دے نال تورات وچ بھی کیتا ہے، انجیل وچ بھی کیتا ہے، قرآن وچ بھی کیتا ہے. ومن اوفا بعہدہ من اللہ، اے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جنہاں نے رب نال کیتا ہویا وعدہ پورا کر دیتا ہے، اللہ دی راہ وچ جام شہادت نوش کر کے نے، رب دی راہ دے اندر قتال کر دے نے، اللہ دی راہ دے اندر جہاد کر دے نے، اپنا مال بھی خرچ کر دے نے، اپنی جان بھی اللہ دی راہ وچ قربان کر دے نے. سونیا انہاں نو کہہ
دیو فاستبشروا ببیعکم الذی بایعتم بہ اللہ فرماندے نے مبارک ہوئے جڑے تساں اللہ نال سودا کیتا ہے تسی اپنے سودے وچ کامیاب ہو تانوں مبارک ہوئے بڑا ہی کمال دا سودا کر لیا جے اگوں رب کی آندے فرمایا وذالک هو الفوز العظیم اے بڑی بڑی کامیابی ہے جنہ رب نال سودا کر لیا ہے اے بڑی بڑی کامیابی ہے اور سارے کامیاب ہو گئے نے اور میں تواڈے کول ایک گل پوچھن لگا اور میرے رب نے دسیا میں انہاں نال سودا کیتا ہے جانا دے دیو مال دے دیو میں بدلے میں جنت دیاں گا مینوں دسو بدر دے میدان وچ کنے اللہ دے رستے وچ جہاد کرن واسطے آئے 5 اور میدان بدر وچ جنگ کرن واسطے کنے آئے 5 313 پتہ لگا او 313 دے سارے کتھے گئے نے جنت وچ بولو کتھے گئے نے اونچی بولو رب نے سودا کیتا ہے نا انہاں 313 نے اپنا مال بھی دیتا اپنی جاناں بھی دیتیاں کتھے گئے نے رب دی جنتاں دے اندر پتہ لگا 5 ہی نہیں 313 بھی نے آگے چل جنگ احد دے اندر میرے پیغمبر 700 صحابہ لے کے میدان احد دے اندر گئے 700 صحابہ لڑ رہے نے کافراں نے حملہ کیتا 70 صحابہ شہید ہو گئے بولو کنے اونچی بولو سارے بولو کنے سارے کوئی بندہ خاموش نہ رہے کنے اوے انہاں 17 دے او 70 جڑے سن صرف او 5 تانی سن نہیں پتہ لگا 5 تن تو علاوہ بھی کچھ لوگ نے جنہاں نوں رب نے آکھیا جنتی نے پاک نے پاکیزہ نے مومن نے مسلمان نے اے 70 جڑے احد میں شہید ہوئے نے اے سارے بولو مومن جی بولو سارے جڑے واپس آئے نے او بھی سارے مومن نے سارے پاک نے کیونکہ انہاں مال بھی اللہ دی راہ وچ دتے انہاں جاناں بھی اللہ دی راہ وچ دتیاں اور زخمی بھی ہوئے آنا میں اگے لے چلنا جنگ خندق دے اندر میرے پاک پیغمبر دے سارے صحابہ اے خندق دے میں خندق کھود کے او دے ارد گرد پیرا دے رہے اے سارے میرا رب کہندا ہے اے سارے جنتی نے سارے مومن نے کیونکہ انہاں نال میں سودا کیتا ہے اگے چلو نا جڑے حدیبیہ دے مقام تے میرے پاک پیغمبر علیہ السلام دے ہاتھ اتے ہاتھ رکھ کے بیعت کر کے آئے نے اے سارے پاک نے کیونکہ اللہ وحدہ لا شریک نے انہاں تے اپنی رضامندی دا اعلان فرما دیتا ہے اے بھی 1400 سارے پاک نے 1400 اے ہو گئے 313 بدر والے ہو گئے 700 احد والے ہو گئے اور مینوں دسو 1400 تے 300 کنے ہو گئے 1700 تو تے 700 کنے ہو گئے 2400 ہن دسو ہاں یہ صرف 5 ہی تن پاک نے یا کہ میرے نبی دے سارے صحابہ پاک سارے محترم جناب قاری حنیف ربانی صاحب تشریف لائے ہیں انشاءاللہ انہوں دا بیان ہوئے گا میں بس ایک دو باتاں سنا کے بات اپنی ختم کرنا تھوڑی جی توجہ فرمانا میں 10 کی رہے ہوں کہ صرف 5 تن پاک والا عقیدہ قرآن و سنت مطابق نہیں بلکہ قرآن دس رہے ہیں بدر والے 313 سارے مومن نے احد والے 700 صحابہ سارے مومن نے اور حدیبیہ والے 1400 صحابہ سارے مومن نے غزوہ خیبر والے سارے صحابہ سارے مومن نے اور لوگوں خندق والے صحابہ سارے مومن نے تبوک والے صحابہ سارے مومن نے جڑے مکیوں ہجرت کر کے آئے سارے مومن نے جڑے مکہ فتح کرنے 10,000 دا لشکر میرے پیغمبر علیہ السلام دے نال آیا اور سارے مومن نے اور سارے پاک نے اور سارے متقی نے اور سارے پرہیزگار نے ایسے واسطے تے رب نے انہاں دیاں صفتاں بیان فرمائیاں نے کیا کہ آواز ہم دی التائبون
العابدون الحامدون السائحون الراكعون الساجدون الآمرون بالمعروف والناهون عن المنكر والحافظون لحدود الله وبشر اللہ فرماتے ہیں میرے نبی دے سارے صحابہ اللہ سارے کنے کو فرمایا 1.5 لاکھ صحابہ التائبون اے سارے توبہ کرنے والے نے العابدون اے سارے اللہ دی عبادت کرنے والے نے الحامدون اے سارے اللہ دی حمداں بیان کرنے والے نے السائحون اے سارے اللہ دی راہ وچ جہاد کرنے والے نے الراکعون اے سارے رکوع کرنے والے نے الساجدون اے سارے سجدے کرنے والے نے الآمرون بالمعروف والناہون عن المنکر اے سارے چنگے کماں دا حکم دینے والے نے برے کماں تو منع کرنے والے نے والحافظون لحدود اللہ اے سارے اللہ دی حداں دی حفاظت کرنے والے نے اللہ اے سارے کون نے فرمایا اے سارے مومن نے سونے انہاں نو میری جنت کی بشارت دے دیو وبشر المومنین اے سارے مومن نے اے میرے پیغمبر انہاں سارے نو میری جنت دیاں بشارتاں سنا دیو سبحان اللہ کدرے میرا رب انج کر کے تذکرے کر دے لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم واصابہم فتحا قریبا اللہ فرماتے ہیں لقد رضی اللہ عن المؤمنین اللہ اور نہ ایمان والے تے راضی ہو گیا ہے اللہ کیڑے ایمان والے صرف 5 فرمایا نہیں اللہ صرف 5 فرمایا نہیں اللہ کیڑے ایمان والے تے تو راضی ہوئے فرمایا اذ یبایعونک تحت الشجرہ جنہاں نے میرے نبی دے ہاتھ تے ہاتھ رکھ کے درخت تھلے بہ کے حدیبیہ دے مقام تے بیعت کی تھی او سارے مومن نے میں سارے تے راضی ہو گیا سبحان اللہ پتہ دیو بیعت کرنے والیاں وچ سب تو پہلا کون سی ابو بکر صدیق عمر فاروق سن اور پتہ جے حضرت عثمان ادو کتھے گئے سن مکے وچ بولو کتھے گئے سن کی بن کے نبی پاک دے سفیر بن کے کی بن کے نبی پاک دے سفیر بن کے تے جدو خبر آئی نا کہ حضرت عثمان نو شہید کر دیتا گیا ہے میرے پیغمبر فرماندے نے آؤ صحابہ میرے ہاتھ تے بیعت کرو سونیا کیڑی گل تے بیعت کریے فرمایا بیعت اس گل تے کرو کہ چاہو تسی سارے دے سارے یا تے عثمان دا بدلہ لواں گے یا اسی بھی ایتھے ہی مر جاواں گے عثمان دا بدلہ لیوں بغیر ایتھوں واپس نہیں جاواں گے تے میرے پیغمبر دے ہاتھوں تے ابو بکر نے ہاتھ رکھیا عمر نے ہاتھ رکھیا علی نے ہاتھ رکھیا میرے نبی دے 1400 صحابہ نے ہاتھ رکھیا تے میرے پیغمبر دوجا ہاتھ اپنا اتے رکھ دینے تے کی فرماندے نے حاضی ید عثمان او عثمان نو پونکن والے ہو حضرت عثمان دے خلاف بکواسات کرنے والے ہو حضرت عثمان دے کیچڑ اچھالن والے ہو اپنے آپ نو نام نہاد مسلمان کہنے والے ہو تو آتا اسلام نال کوئی تعلق نہیں اور کڑے عثمان دے تسی تبرلے توڑ دے ہو کون عثمان حضرت عثمان موجود نہیں تے میرے پیغمبر نے اپنا ہاتھ اپنے 1400 صحابہ دے ہاتھاں دے اتے رکھے ہے تے آپ فرماندے نے ہو میرے صحابہ عثمان تھے موجود نہیں پر گواہ بن جاؤ میرا ہاتھ عثمان دا ہاتھ ہے سبحان اللہ میرا ہاتھ کدا ہاتھ ہے عثمان دا ہاتھ ہے میں عثمان واللہ بیعت کر رہا ہوں
حضرت عثمان فرماندے نے ایدو بعد میں اپنے ہاتھ نو شرمگاہ نو لگن ہی نہیں دیتا، صرف اس واسطے کہ نبی پاک نے آکھیا سی میرا ہاتھ عثمان دا ہاتھ ہے، تے جنوں نبی پاک اپنا ہاتھ آکھن وہ ہاتھ شرمگاہ نو لگے، عثمان نو گوارا ہی نہیں۔ سبحان اللہ۔ اس عثمان دے تبرلے تول دے آؤ جدے ہاتھ نو میرے نبی نے اپنا ہاتھ کر اپنے ہاتھ نو جدہ ہاتھ قرار دیتا، تے میرے رب نو بھی پھر میرے رب دیاں رحمتاں جوش میں چاہیاں 14 تھلے میرے نبی دا ہاتھ، 1400 صحابہ دا اتے ہاتھ، اتے میرے نبی دا ہاتھ حضرت عثمان دی طرفوں، تے رب نے کہا جبرائیل جے میں وچ شامل نہ ہوا گل بندی نہیں، اللہ پھر کی حکم ہے؟ اور میں جا کے میرے نبی نو دس دیو ید اللہ فوق ایدیہم، تھلے سونیا تواڈے ہاتھ اتے 1400 تواڈے صحابہ دے ہاتھ، اتے عثمان دا ہاتھ تے اتے عرش والے رب دا ہاتھ۔ نعرہ تکبیر، اللہ شان مصطفیٰ، زندہ باد، شان صحابہ، زندہ باد۔ تسی ٹھنڈے ہی ہو ہے جی، حالت شیخ صاحب نے تقریر کرنی تسی ہوری ٹھنڈے ہو تے تھوڑا سردی آئی نہیں بنے گا کی سردیاں دے اندر۔ اللہ تعالیٰ توانو گرم جوشی پیدا کرن دی توفیق عطا فرمائے، اللہ توانو ایمان دی حرارت نصیب فرمائے۔ اور میں نوے دسو رب نے آکے 1400 مومن نے تے میں اینا ساریاں دے راضیاں، اور دسو اے 1400 صرف 5 تن سن۔ آج تو بات تو سن اے نہیں آکھنا کہ 5 تن پاک، کی آکھنے میرے نبی دے سارے صحابہ پاک نے، 1.5 لاکھ تن پاک نے۔ شاگردی جنہاں نے پیارے دی کیتی، سبحان اللہ۔ سب تو پہلا کنے شاگردی کیتی سی؟ ابو بکر اللہ صدیق، تعالیٰ عنہ۔ اللہ اللہ۔ شاگردی جنہاں نے پیارے دی کیتی، عمر ساری اندر نظارے دے بیتی، اور شاگردی جنہاں نے پیارے دی کیتی، عمر ساری اندر نظارے دے بیتی، نظارے دے بیتی، اشارے دے بیتی، نبی دے پیارے دیوارے تے بیتی۔ تے گل سنیا جے نبی دیاں فوجاں کے تاراں دے ساتھی، اور نبی دیاں فوجاں کنے گنے؟ نبی دیاں فوجاں کے تاراں دے ساتھی، اور نبی دیاں فوجاں کے تاراں دے ساتھی، اور سفر حضرت غاراں دے ساتھی، اور سفر حضر دے غاراں دے ساتھی، اور لیلاں دے ساتھی، نہاراں دے ساتھی، اور لیلاں دے ساتھی، نہاراں دے ساتھی، اور زندگی دے ساتھی، مزاراں دے ساتھی۔ سبحان اللہ۔ اور دسو میرے پیغمبر دے مزار میں میرے نبی دے نال کون سٹے؟ کچھی بولو۔ سارے دنیا دے دشمن صدیق و فاروق دے پیٹ پیٹ کے مر جان، میرے پیغمبر دے روضے وچوں انہاں نوں نہیں کڈ سکدے، اور انشاءاللہ کل قیامت والے دن حوض کوثر تو نہیں ہٹا سکن گے، اور جنت وچ میرے نبی دے نال ہون گے۔ ساری دنیا پیٹ کے مر جائے، جنت وچوں بھی کڈا سکدی نہیں کڈا سکدی، اور سن لو ساری دنیا پیٹ کے مر جائے، اہل حدیثاں دے سینے تو بھی ابو بکر و عمر نو کڈا سکدی نہیں کڈا سکدی۔ اہل حدیثوں بیدار ہو، وہ جاگو۔ رب اپنے نبی دے صحابہ دا دفاع کردا ہے، تسی ایڈے مصلحت پسند کتھوں کم پئے ہو؟ اللہ نو گوارا نہیں کہ میرے نبی دے صحابہ نو کوئی بکواس کرے، اور توانو کیویں گوارا ہو جاندا ہے؟ اساں انشاءاللہ نبی دے صحابہ دے کسے دشمن دی زبان آج تو بعد کھلن دینی نہیں۔ نہیں۔
کہ جی تو انہوں نے اگے ہی پتا ہے بھابی ٹھنڈے نے اور خیر سل ہے آج تو بعد اسا کسے نو پونکن دینا نہیں حالے بھی مزہ نہیں ہے آج تو بعد کسے نو بکواس کرم دینی نہیں یہ کسے نے نبی دے یاراں دے بکواس کی تھی اسی کتی وچوں زبان کھچ دیاں گے ہاتھ اٹھے گا تروڑ دیاں گے قدم اٹھے گا تروڑ دیاں گے انشاءاللہ او انشاءاللہ پکے ہو نا اپنی گل تے نبی دے صحابہ دے دشمنوں چھٹن دینا نہیں چھٹن نبی دے صحابہ کے تاراں دے ساتھی اور نبی دے صحابہ کے تاراں دے ساتھی سفر حضرت غاراں دے ساتھی اور لیلاں دے ساتھی نہاراں دے ساتھی اور زندگی دے ساتھی مزاراں دے ساتھی نبی دے صحابہ نو جو مندہ سنا سی نبی دے صحابہ نو جو مندہ سنا سی خدا دی قسم جہنم نو جاسی انشاءاللہ تے جنہ دے ہوتے لوگ بکواس کرتے نے ابو بکر انج کیتا عمر انج کیتا سنا ابو بکر کون ہے عمر کون ہے ہر چمن چمن ہر کلی کلی گانے یاد کراندے ہو نا بالا نو تے اور کئی قسم دے ترانے تے نغمے یاد کراندے ہو نغمہ یاد کراؤ اپنے بالا نو اپنے جوانا نو جگہ جگہ کلی کلی پینڈ پینڈ ایدہ شورہ کرتے ہو ہر چمن چمن ہر کلی کلی ہر چمن چمن ہر کلی کلی ہر نگر نگر ہر گلی گلی اچھی بولو صدیق عمر عثمان علی اچھی بولو صدیق عمر یہ میں سواد نہیں ہے ہر چمن چمن ہر گلی گلی صدیق عمر عثمان علی دے کون نے صدیق عمر عثمان علی فرماندے نے ایک میرے نبی دا ہم سفر ایک میرے نبی دا ہم سفر عائشہ دا بابا ابو بکر اور جیڑا پھر گیا نبی نال گلی گلی ہر چمن چمن ہر گلی گلی صدیق عمر عثمان علی ایک میرے نبی دا یار پیارا اور جدا نا سن کمبدا کفر سی سارا سبحان اللہ اور کون ہے بلا اور جنہوں شیطان بھی بے کے نفس جاتا ہے کون عمر رضی اللہ ہے تعالیٰ میرے پیغمبر عمر تینو شیطان وے کے راہ بدل جاتا ہے جی تے اے شیطان وے کے راہ بدل جاتا ہے تے شیطان دے پیروکار آتے پھر آپ ہی بدل لیندے بشرطے کہ تو آنے وچ ایمان ہوئے ایک میرے نبی دا یار پیارا جدا نا سن کمبدا کفر سی سارا اور عمر بہادر رب دا ولی صدیق عمر عثمان علی ایک شرم و حیا دا نصب العین ایک شرم و حیا دا نصب العین عثمان پیارا ذوالنورین ایک شرم و حیا دا نصب العین عثمان پیارا ذوالنورین بیعت کی دی جس دی سوہنے علی اور بیعت کی دی جس دی سوہنے علی صدیق عمر عثمان علی علی بہادر شیر خدا جنہوں لقب بھی ملیا اسد اللہ علی رب دا ولی نال شیر جلی صدیق عمر عثمان علی اے چارے میرے نبی دے بیلی اور اے چارے میرے نبی دے بیلی پھل گلاب تے وانگ چمیلی جیڑا مندہ نہیں اینا چارانو اور جیڑا اچھی بولو ہاں جیڑا مندہ نہیں اینا
چارانو جڑا مندا نہیں ہے نا چارانو شالا پٹدا روے او گلی گلی ہر چمن چمن ہر گلی گلی صدیق عمر عثمان علی اے جے میرے نبی دے صحابہ انہاں دے ایمان دے شہرے عرش والا رب کر رہے ہیں اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرۃ واجر عظیم اللہ مینو تے توانو صحابہ دے ایمان نو سمجھ کے انہاں دے ایمان دیاں شہادتاں دین دی توفیق عطا فرمائے انہاں دا دفاع کرن دی توفیق عطا فرمائے اور صحابہ دے نقشے قدم تے چل کے اللہ سانو کتاب و سنت دی اتباع کرن دی توفیق عطا فرمائے سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین السلام علیکم ورحمۃ اللہ